السلام علیکم، کی حال چال اے تہاڈا ساریاں دا؟ امید کرنی آں سب ٹھیک ٹھاک ہووو گے۔ میں تے پیکجز مال آئی ساں تے ایتھے اک جگہ تے نا چھوٹا جیہا میلہ ٹائپ لگا ہویا، ہینڈی کرافٹ ایگزیبیشن۔ تے ایتھے دیکھو مختلف قسم دے سٹالز لگے ہوئے نیں ایہدے تے، کھادی دے، شہد دے۔ ایہہ دیکھو چھوٹی پینٹنگ نیں، لیدر دے پرس دا سٹال لگا ہویا۔ ایتھے مختلف چیزاں دے سٹال لگے ہوئے نیں تے ایہناں دے ریٹ we مناسب ہیگے نیں۔ ایہہ ساڈی ثقافت دی پہچان ہیگی۔ تے دیکھو ایتھے پینٹنگ کتنیاں پیاریاں ہیگیاں نیں، 3D painting ہیگی اے۔ تہانوں مناسب ریٹ دے وچ چیزاں ایتھوں مل جاندیاں۔ کجھ چیزاں ایسیاں ہیگیاں نیں کہ جیہڑا سانوں لبھن توں وی نہیں ملدیاں، جیہڑا تہانوں اس میلے دے وچ بہت چیزاں نظر آندیاں۔ جیولری نظر آئے گی، سوات دیاں چیزاں نیں، بہاولپور دیاں چیزاں نیں، کافی ورائٹی ہیگی اے۔ کھادی دیاں چیزاں ہیگیاں۔ ایہہ بہت زبردست فیملی فیسٹیول ہیگا۔ ایہہ دیکھو، ایہہ مختلف چیزاں ہیگیاں نیں۔ ایتھے بڑیاں اچھیاں الماریاں بنیاں ہوئیاں جے، سوات دیاں ہیگیاں۔ ایتھے ایہہ دیکھو ٹرے نیں، بہت پیاریاں پیاریاں ٹرے ہیگیاں۔ ایہہ دیکھو جی، ایہہ ہن آ گئی جے نمکو، بڑے مزیدار، چٹخارے دار۔ تے ایہہ پینٹنگز آ گئیاں۔ ہر قسم دی تہانوں ایتھے پینٹنگ نظر آندی اے۔ اللہ محمد دی پینٹنگز وی ہیگیاں۔ ماشاءاللہ بہت پیاریاں۔ ایہہ آ گئے جے اگے ساڈے کول ہینڈ میڈ بیگز۔ تے ایہہ پرس وی بڑے پیارے نیں۔ ایہہ چھوٹے بچیاں دیاں چیزاں دیکھو۔ ایہہ اگے شیشے آ گئے جے، ٹشو باکس ہیگے نیں۔ ایہہ کجھ الماریاں پئیاں ہوئیاں نیں۔ ایہہ سوات تے ساریاں چیزاں پئیاں ہوئیاں جے۔ ایہہ دیکھو کتنیاں پیاریاں پیاریاں چیزاں نیں۔ ایہہ ساڈی پاکستان دی پہچان اے، جیہڑا اسی لوک بس ملتان دے دیکھو برتن پئے نیں، ہور الم گلم چیزاں وچ اسی پے گئے ہوئے آں تے پاکستانی چیزاں نوں بھل گئے ہوئے آں۔ ایہہ ٹوپیاں آ گئیاں جے۔ تے بہت پیاریاں چیزاں ہیگیاں۔ کدی تہاڈا چکر لگے تے اس طرح دے میلیاں تے جایا کرو۔ پاکستان دی پہچان اے ایہہ ساریاں چیزاں۔ تے اپنے گھر وچ لیایا کرو تے سجایا کرو۔ تے ایہدے نال ہی تسی مینوں دوو اجازت۔ میں امید کرنی آں کہ تہانوں ایہہ ویڈیو پسند آئی ہوئے گی۔ تے فیر اگلے وی لاگ وچ انشاءاللہ تعالیٰ ملاں گے۔ اپنیاں دعاواں دے وچ رکھنا شامل، ہر ہمیشہ یاد رکھنا تے رب راکھا۔ ہسدا روے پنجاب، سدا وسدا روے پنجاب۔